محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ھذا من فضل ربی لیبلونی ااشکر ام اکفر ومن شکر فانما یشکر لنفسہ ومن کفر فإن ربی غنی کریم۔ احباب گرامی قدر، علماء کرام اور قائدین اعظام کثرت دے نال تشریف فرمان ہیں۔ میرے جیسا طالب علم اپنے علماء خطباء دی موجودگی اندر کچھ بیان تو نہیں کر سکتا، لیکن بلا تاخیر اور بلا تمہید اللہ دی توفیق نال میں چند گزارشات پیش خدمت کرنی چاہنا۔ رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما سن۔ ایک انصاری صحابی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت حاضر ہوئے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ اے میرے انصاری صحابی، حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے نو بلایا اور بلا کے کہا انا موصیک بوصیۃ وانا قاصرها لکی لا تنساها۔ اے میرے بیٹا، آج میں تینوں چند وصیتاں کرنیاں چاہنا اور اختصار نہ کرنیاں چاہنا تاکہ تو میریاں وصیتاں نو بھول نہ جائے۔ آمرک باثنتین وانہاک عن اثنتین۔ اے میرے بیٹا، میں دو چیزاں دا تینوں حکم دے کے جا رہا ہوں اور دو چیزاں تو تینوں منع کر کے جا رہا ہوں۔ امام البانی رحمہ اللہ نے سلسلہ احادیث صحیحہ اندر اس حدیث کو نقل فرمایا۔ حضرت نوح علیہ السلام فرمان لگے، بیٹا میں جنہ دو کماں دے کرن دا حکم دے کے جا رہے ہیں، یہ دو کم کردا رہیں گا، فرشتے تیرے نال اللہ بھی پیار کرے گا، فرشتے و صالح و خلق ہی اللہ دے نیک بندے بھی تیرے نال پیار کریں گے۔ اور یہ دونوں چیزاں اللہ پاک دی بارگاہ دے اندر بڑی عقیدت اور محبت دے نال پیش کیتیاں جاندی ہیں۔ ایک فرمایا میرے بیٹا لا الہ الا اللہ، ایک کثرت دے نال پڑھیا کر۔ مصائب، پریشانیاں، آزمائشاں، دکھ اور تکلیفاں زمین و آسمان دے برابر اگر گول کڑا بن کے بھی تیرے تے گر جان تے تو چلدا پھردا بیندا اٹھدا کثرت دے نال جے لا الہ الا اللہ پڑھدا رہیں گا، اللہ زمین و آسمان دے برابر آئیاں پریشانیاں مصیبتاں بھی تیرے تو دور فرما دیں گے۔ دوسرا فرمایا تو جو میرے بعد دوسرا فرمایا میرے بیٹا، سبحان اللہ و بحمدہ ہی بہت زیادہ پڑھنا ہے۔ ھذہ صلاۃ الخلق و بہا یرزق الخلائق۔ سبحان اللہ و بحمدہ ہی اے ہر مخلوق دی نماز دعائے۔ جام کے چیمہ دے باشیو اگلے ٹکڑے تے غور فرمانا، اگر میں اگلا ٹکڑا سنا کے اپنی بات ختم کر دیں تو اللہ دی توفیق نال میں تواڈے گاؤں آن دا حق ادا کر دیتا ہے۔ حضرت نوح فرما رہے ہیں جنہاں نے 950 سال اللہ دی توحید دا آواز فرمایا ہے۔ آندھے نے بیٹھا سبحان اللہ و بحمدہ ہی بہت پڑھیا کر، ہر مخلوق دی نماز دعائے و بہا یرزق الخلائق، اور جس مخلوق نو جس جگہ تے رزق ملتا ہے وہ سبحان اللہ و بحمدہ ہی دی وجہ تو ملتا ہے۔ کوئی کاروباری رکاوٹ ہے، کوئی پیمنٹ دا مسئلہ ہے، کوئی جاب دا مسئلہ ہے، کوئی کسی بھی کاروباری معاملات اندر خرابی ہے تو اللہ دے بندو فجر تو بعد 100 دفعہ، عصر تو بعد 100 دفعہ سبحان اللہ و بحمدہ ہی پڑھو۔ ساڑی مسجد دی دعوت کوئی لڑائی جھگڑا نہیں، کوئی اختلاف نہیں۔ اسی آنے مسائل دا حل چھلے نہیں، کڑے نہیں، تاگے نہیں، تویزات نہیں، بابے نہیں، ملنگ نہیں، مجذوب نہیں، قبراں دے طواف نہیں،
لا الہ الا اللہ پڑھو، سبحان اللہ و بحمدہ پڑھو، فرائض دی پابندی کرو، جدھر جاؤ گے اللہ ساریاں رکاوٹاں دور کر کے رحمتاں دے سارے دروازے آپ ہی کھول دیں گے۔ تو بہر صورت اے تمہیدی طور تے حضرت نوح علیہ السلام نے دو باتاں دا حکم فرمایا، لیکن آج دی میری ساری گفتگو انشاءاللہ الرحمن ان دو باتاں دے ہوئے گی جنہ دو باتاں تو حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے نو منع کیتا ہے۔ وَأَنْهَاكَ عَنِ اثْنَتَيْنِ، میرا بیٹا میں تینوں دو چیزاں تو منع کرنا۔ پوچھیا کیڑیاں دو چیزاں؟ فرمایا انہاک عن الشرکی و عن الکبری، میرے بیٹا میں تینوں شرک تو منع کرنا تے میں تینوں کبر غرور تو منع کرنا، نہ شرک کرنا نہ کبر کرنا۔ بیٹے شرک کریں گا تا بھی اعمال برباد، کبر کریں گا تا بھی اعمال برباد۔ اللہ کو دعا کر لو اللہ پاک سانو شرک تو بھی محفوظ فرمائے تے اللہ پاک سانو کبر تو بھی محفوظ فرمائے۔ شرک اگر رائی دے دانے دے برابر بھی انسان دے نامہ اعمال چاہ جائے اللہ اعمال برباد کر دیندہ ہے، اور کبر بھی اگر رائی دے مثقال ذرہ رائی دے دانے دے برابر خشخاش دے دانے دے برابر آ جائے تو اللہ اعمال برباد کر دیندہ ہے۔ حضرات توجہ میرے ور ہے، شرک اور کبر دی اندر کوئی لمبا چوڑا فرق نہیں، صرف شرک اور کبر دی اندر اتنا ہی فرق ہے، عزت رب دوے، شان رب دوے، مقام رب دوے، رتبہ رب دوے تے نسبت بندہ غیراں وال کر دے۔ عموماً تسی لوگاں نو سنے ہیں نا، پتہ کی آندے نے، میں تے جی تہاڈی وجہ تو ایتھے پہنچے ہاں، تہاڈیاں دعاواں دا نتیجہ ہے، فلاں گدی دا فیض جاری ہے، بھئی کاروبار بڑا چل رہا ہے، آندہ فلاں بابے دی نظر کرم ہے۔ بھئی لوگوں شرک ہے وے، عزت رب دوے، شان رب دوے، حسن رب دوے، مقام رب دوے، اولاد رب دوے، عزت جاہو جلال رب دوے، تے جے او دی نسبت بندہ غیراں وال کر دوے اے دا نام شرک ہے، تے جے بندہ اپنے وال نسبت کر کے میں کردا رہے اے دا نام کبر ہے۔ جڑا کبر دی بیماری اندر مبتلا ہو گیا، جڑا سمجھدا ہے اے میریاں محنتاں دا نتیجہ ہے۔ کئیاں نو پوچھئے نا یار بڑا سونا مکان بنایا ہی، اللہ نے تینوں بڑا نوازیا ہے، بڑا علم ہے، بڑا عمل ہے، بڑا باکمال ہے، اگو پتہ کی آندا ہے؟ آندا میں محنت تھوڑی کی تھی، میں تکے تھوڑے کھادے نے، ایویں مینوں شان مل گئی ہے۔ اگر تیرے ذہن دے اندر ذرہ بر اس بار دی خراش بھی آ گئی نا کہ تیریاں محنتاں دا نتیجہ ہے، تیریاں نیکیاں دا نتیجہ ہے، اگر ذرہ بر تیرے ذہن دے اندر لفظ میں آ گیا سمجھ لے اللہ پاک نے اعمال برباد کر دیتے نے۔ حضرات اللہ عزت دوے، چونکہ ماشاءاللہ میں بڑے عرصے تو بعد کسی دیہات دے اندر ایڈی خوبصورت پیاری مسجد دیکھی ہے، تو میں واللہ العظیم جو معاشرے اندر دیکھ رہے ہیں، جنہوں حسن ملے ہے، جنہوں مال ملے ہے، جنہوں علم ملے ہے، جنہوں عمل ملے ہے، جنہوں عزت ملی ہے، شان و شوکت ملی ہے، دوسرے قدم تے جا کے خدشہ ہے کہ تے رب نہ شرک نہ کر بے، تیسرے قدم تے جا کے خدشہ ہے کہ تے تکبر غرور دی بیماری اندر مبتلا نہ ہو جائے۔ احباب گرامی قدر، نہ شرک کرنا ہے نہ کبر کرنا ہے، بلکہ ہر موڑ تے ہر قدم تے اللہ دا نام آگے بھی کرنا ہے تے اللہ دا نام اونچا بھی کرنا ہے۔ پہلا لفظ میں بولدا رہاں گا، میں بڑے اختصار نہ بہت جلد انشاءاللہ اپنی بات ختم کر دیاں گا، لیکن توجہ میرے ور ہے، اللہ دی توفیق دے نالے قرآن و حدیث دا سبق میں تواڈے سامنے رکھنا چاہنا۔ اللہ عزت دوے، شان دوے، مقام دوے، غیراں وال نسبت کر کے شرک بھی نہیں کرنا اور ذات وال نسبت کر کے کبر بھی نہیں کرنا۔ رب دا نام آگے بھی کرنا ہے تے رب دا نام اونچا بھی کرنا ہے۔ پہلا لفظ میں بولدا رہاں گا، آگے کرنا ہے، دوسرا لفظ تسی بول دے رہا جے۔ میں حضرت قاری القرآن حضرت قاری خالد مجاہد حافظہ اللہ دے بیان جو سنے ہیں کہ بعض ساتھیاں دی نا توجہ نہیں، بول دے نہیں، انہیں سبق یاد نہیں ہوندا، انہوں ترجمہ کلاس بناؤ، انہاں پروگراماں نو حدیث کلاس بناؤ، او اللہ دے بندو کائنات دا بد نصیب انسان ہوئے، محروم تے ہوئے جڑا مسجد نہیں آیا، محروم تے ہوئے جڑا مسجد نہیں پہنچیا، لیکن جڑا مسجد پہنچ کے بھی
اپنی جھولی خالی دی خالی لے گیا ہے. کردار اندر، اعمال اندر، عقیدے اندر، تنہائی اندر، معاملات اندر کوئی بہتری نہیں آئی. کائنات دا بد نصیب آدمی ہے، کائنات دا نامراد آدمی ہے. بیدار ہو کے پورے یقین اور وثوق دے نال جدوں میں لفظ بولا نا کہ رب دا نام آگے بھی کرنا ہے، تسی سارے مل کے بولنا ہے کہ رب دا نام اونچا بھی کرنا ہے. نہ شرک کرنا ہے نہ کبر کرنا ہے. رب دا نام آگے بھی کرنا ہے تے مل کے بولو رب دا نام. سارے نہیں بولے رب دا نام آگے بھی کرنا ہے تے رب دا نام. مثال دے طور تے اللہ پاک تانوں بدی تو بچائے، بدکاری تو بچائے، بلکہ رب نے بچایا ہے. بڑے بڑے نورانی پیارے چہرے میرے سامنے بیٹھے نے. اگر تسی بدی نہیں کردے، زنا نہیں کردے، بانڈا نمبراں دی کمائی نہیں کھاندے، سود نہیں کھاندے، اگر بدی بدکاری تو بچے ہو، اے نہیں کہنا کہ میں پتہ نہیں کی بن گیا. نہ کہنا ہے میں گناہ گار تے اللہ پاک دا رحم ہو گیا ہے، اللہ نے رحم کر چھڈیا ہے. اس گئے گزرے دور اندر بدی تو بچ گیا. جے ماشاءاللہ عقیدہ بڑا سونا ہے، کہنا ہے رب دا فضل ہو گیا میرے پلے کو. ویکھو نا مسجد تسی بنائی ہے، مسجد دے جڑے صدر صاحب نے، سیکٹری صاحب نے، امام صاحب نے، خطیب صاحب نے، کوئی آ کے کہہ سکتا ہے نا حضرت ہے تے تہاڈی محنت دی وجہ تو سارا کچھ ہویا ہے. تسی کہنا نہیں میری محنت دی وجہ تو کچھ نہیں ہویا، جو کچھ ہویا اللہ دی رحمت دی وجہ تو ہے. اللہ دا فضل ہو گیا سانو پنڈ چ اللہ پاک نے ایڈا سونا محل دے دیتا ہے، اپنا ایڈا سونا گھر عطا کر دیتا ہے. اور لوگوں رب دا نام آگے بھی کرنا ہے، رب دا نام اونچا بھی کرنا ہے. اللہ نہ کرے رستے اندر ایکسیڈنٹ ہو جاندہ ہے، سب تو پہلے ڈرائیور دی تعریف نہیں کرنی. استاد جی جے تسی بریک نہ لاؤندے اسی رڑ گئے سا، نہ کہنا استاد جی اللہ نے رکھ لیا ہے، رب نے بچا لیا ہے. اوے لوگو تہاڈا رب پتہ کی آندا ہے، یا ایھا الانسانو ما غرک بربک الکریم. انسان تینوں پیدا میں کیتا ہے، جوانی میں دیتی ہے، عزت میں دیتی ہے. تینوں بولن واسطے جدوں زبان ملدی ہے یا غیراں وال نسبت کر کے شرک کرنا ہے یا ذات وال نسبت کر کے میں کرنا ہے. ظالمہ تینوں بولن لئی زبان ملی ہے، وچوں تو میرا نا ہی کڑ دیتا ہے. تو کدی نہیں آکھیا میں گناہ گار تے مالک دا کرم ہو گیا ہے. لوگوں میں اس قابل نہیں. اپنا پلہ جھاڑ دیا کر. مشائخ تشریف فرما نے پوچھو، حافظ ابن قیم رحمت اللہ علیہ نے ایک بڑی پیاری بات لکھی ہے. آپ صاحب فرماندے نے بندہ حج کردا ہے رب راضی ہوندا ہے، بندہ عمرہ کردا ہے رب راضی ہوندا ہے، بندہ جلسہ کردا کراوندا ہے رب راضی ہوندا ہے، بندہ صدقہ کردا ہے رب راضی ہوندا ہے. پر جام کے چیما دے بسیو رب ادو بڑا ہی راضی ہوندا ہے جدو بندہ دھکے آپ کھائے، ازمائشاں آپ برداشت کرے، مصیبتاں آپ برداشت کرے، دن رات مزدوریاں آپ کرے، جماعت واسطے دھکے آپ کھائے، تنظیم واسطے ورک آپ کرے، دین و دنیا دے ہر کام لئی محنت آپ کرے، پسینہ اور خون اپنا بہائے. لیکن جدوں عزت مل جائے، شان مل جائے، مقام مل جائے، رتبہ مل جائے تے اپنا پلہ جھاڑ کے کہندا ہے مالکا میں کچھ نہیں کیتا، جو کچھ کیتا ہے تو ہی کیتا ہے. غیب چوں آواز آندی ہے بندیا دھکے تو کھادے، پریشانیاں تو اٹھائیاں، بچیاں دے دکھ تو اٹھائے، بچیاں نو جوان تو کیتا، سب پریشانیاں تو برداشت کیتیاں نے. اج تینوں شان ملے ہے تے آنا میں کچھ نہیں کیتا، سب کچھ مالکا تو ہی کیتا ہے. جا تیری زندگی دے سارے پاپ معاف کر کے تینوں میں اپنی جنت دا مہمان بنا دیتا ہے. حضرات نہیں سمجھے میں قرآن دے 13ویں سپارے تو اپنی بات دا آغاز کرنا. حضرت یوسف علیہ السلام چند مثالاں قرآن چوں پیش کرنا. حضرت یوسف علیہ السلام بند کمرے دے اندر زلیخا نے زنا دا ارادہ کیتا. پہلی بات ہے کہ زلیخا نہ قرآن اندر ہے نہ حدیث اندر ہے. اگر بعض مفسرین نے لکھیا ہے تو زلیخا نہیں، بکسر اللام زلیخا نام لکھے ہے. زلیخا دے مکر فریب تو جدوں بچے دوڑ لائی، اللہ نے بچا لیا. حضرت یوسف علیہ السلام جدوں بچے نا اور نوجوانوں اتھے حضرت یوسف علیہ السلام نے اپنی عزت نو بچایا ہے جتھے بند کمریاں دے اندر بڑیاں دیاں غیرتاں جواب دے جاندیاں نے. میں نے ایک نوجوان کہن لگا ہے شیخ صاحب دل کردا ہے کہ خواب اندر نبی پاک دی زیارت ہو جائے. دھیان میرے وال آندا شیخ صاحب دل کردا ہے خواب اندر نہ نبی پاک دی زیارت ہو جائے. میں کہہ راتی اپنے بستر تے سون لگا سوچی اکھ نو اس قابل چھڑیا ہی کہ نبی پاک دی زیارت نصیب ہو جائے. سیدنا یوسف علیہ السلام نے بند کمرے دے اندر اتھے غیرت دا اظہار فرمایا ہے جتھے بڑیاں دیاں غیرتاں جواب دے جاندیاں نے. لیکن جدوں گناہ تو بچے، توجہ میرے وال، جدوں گناہ تو بچے نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے. مل کے بولو رب دا نام آگے بھی کیتا ہے تے رب دا نام.
लगता है तुसी भुल गए हो, ना शिरक कीता है ना किबर कीता है, गुनाह तो बच के रब दा नाम आगे भी कीता है ते रब दा नाम। हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने की फरमाया? हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने गुनाह तो बच के ये नहीं किया हे बाबा जी यकूब अलैहिस्सलाम दी गद्दी दा फैज़ है मैं गुनाहां तो बच गया, या ये नहीं किया वेखिया फिर मैं बच के विखाया कि नहीं विखाया, मैं कोई मामूली हस्ती हाँ। ना ना, इलम ते नाद नहीं, अमल ते नाद नहीं, अपनी गद्दी ते नाद नहीं, बल्कि हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने रब दा नाम आगे किवें कीता है? फरमाया वमा उबर्रिउ नफ्सी इन्नन नफ्सा लअम्मारतुम बिस्सू वमा उबर्रिउ नफ्सी इन्नन नफ्सा लअम्मारतुम बिस्सू इल्ला मा रहिम रब्बी इल्ला मा रहिम रब्बी इन्न रब्बी गफूरुर ऐ लोगों मैं अपने नफ्स की बरात नहीं करता, मैं अपने नफ्स नू पाक नहीं करता। ये जड़ा नफ्स है बड़िया बड़िया बदी वाल लै जाता है, बड़िया बड़िया बदकारी वाल लै जाता है, बड़िया बड़िया गुनाह वाल लै जाता है। ये जड़ा नफ्स है बड़िया बड़िया दियाँ अकलों ते पर्दा पा देंदा है। बड़े बड़े नेक खानदान दे नौजवान नजायज़ ताल्लुकात अंदर मुलव्वस हो जाते हैं, बदी अंदर मुलव्वस हो जाते हैं, हरामकारी अंदर मुलव्वस हो जाते हैं। इल्ला मा रहिम रब्बी, गुनाह कोलों ओही बचदा है जिहदे ते मेरा अल्लाह रहम कर देंदा है, जिहदे ते अल्लाह पाक दा रहम हो जांदा है। आओ लोगो जो मैं पैगाम देना चाहना, न शिरक करना है न किबर करना है, रब दा नाम आगे भी करना है ते मिल के बोलो रब दा नाम। मैं देख रहा कई मेरे जवान कई मेरे बुजुर्ग जद्दी पुश्ती अहले हदीस ने छल्ले नहीं पाउंदे, कड़े नहीं पाउंदे, धागे नहीं पाउंदे, कब्रां दी पूजा नहीं करते, कब्रां दा तवाफ नहीं करते। बड़ी तौहीदी गैरत अल्लाह ने दी है। आप भी अहले हदीस ने, बाप भी अहले हदीस है, दादा भी अहले हदीस है। अल्लाह पाक ने अकीदा तौहीद अता फरमाया है। अकीदा भी मिले दे फिर भी किबर नहीं करना, बल्कि सैयदना यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम वाली बात करनी है। हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया? फरमाया वत्तबातु मिल्लत आबाई इब्राहीम व इसहाक व याकूब मा कान लना अन नुशरिका बिल्लाहि मिन शै'इन ज़ालिका मिन फ़ज़लिल्लाहि अलैना व अलन नास वलाकिन अक्सरन नास ला यशकुरून। हज़रत यूसुफ फरमांदे ने मैं अपने बाप दादे दे दीन ते हाँ, मैं सैयदना इब्राहीम दे दीन ते हाँ। असी कब्रां दी पूजा नहीं करते, हजरां दी पूजा नहीं करते, शजरां दी पूजा नहीं करते, असी शिरकिया तवीज़ात नहीं पाउंदे। और लोगों जड़ा मैनू अकीदा तौहीद मिले है, हज़रत यूसुफ ने की फरमाया? ज़ालिका मिन फ़ज़लिल्लाहि अलैना, कि अल्लाह पाक दा फजल हो गया, अल्लाह पाक दा करम हो गया है। तेरा पुत नमाज पढ़ता है तो यही कहना अल्लाह पाक दा फजल हो गया है, तेरी बेटी पर्दा कर दी है यही कहना अल्लाह पाक दा फजल हो गया है, रब ने शिरक तो बचाया है यही कहना अल्लाह पाक दा फजल हो गया है। हज़रात आइए मैं एक और वाक़या की तरफ इशारा करना चाहना। मेरे और तुहाडे पीरो मुर्शिद इमामुल अंबिया जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया है? हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम जदों मिस्र दे तख्त ते चले गए, जाम के चीमा दे बासियों गल ते जरा गौर करे आरे ओ नबी यूसुफ अलैहिस्सलाम के जिन्हां नूं भरावां ने खूह दे अंदर सुटिया है, गहराई दे अंदर सुटिया है, लेकिन अल्लाह पाक ने अज मिस्र दियां बुलंदियां ते बसर दियां अल्लाह पाक ने हुकूमतां अता फरमाइयां ने। जिन्हों रब इज्जत देवे उन्होंने कोई जलील नहीं कर सकता, जिन्हों रब इज्जत देवे उन्होंने कोई खार नहीं कर सकता। हज़रत यूसुफ अलैहिस्सलाम मिस्र दे तख्त ते बह गए, जदों मिस्र दे तख्त ते बह गए तो गल तुहाडे सुनने वाली ये भरा चलते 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 सैयदना हज़रत यूसुफ अलैहिस्सलाम दे करीब आए, उन्होंने जदों कोल पहुँचे इंज अख चख पा के वेख्या ये तो यूसुफ ही लगता है, कहन लगे तू ओ यूसुफ है, तू तो ओ यूसुफ लगना है। हज़रत यूसुफ फरमान लगे हाँ मैं यूसुफ हाँ।
سوال کرتے ہیں یوسف اسی تے تینوں خوہ دے اندر سٹیا ہے، اسی تے تینوں خوہ دے اندر سٹیا ہے، تینوں اج تخت کے میں ملے ہے، حکومت کے میں ملی ہے، شان کے میں ملی ہے۔ سنو رہے مرشد کامل سننے والو، حضرت یوسف نے نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے۔ اے نہیں کیا میرے بابے یعقوب دی گدی دا فیض جاری ہے، اے نہیں کیا حضرت ابراہیم دے اسحاق دی گدی دا فیض جاری ہے، اے نہیں کیا میں تکے بڑے کھادے نے، میں محنت تینوں یہی مان ہے نا، میں تکے بڑے کھادے نے، میں محنت بڑیاں کیتیاں نے، نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے، بلکہ مل کے بولو رب دا نام آگے بھی کیتا ہے تے رب دا نام کی کیا۔ حضرت یوسف علیہ السلام نے فرماندے نے اے جڑا تخت میرے کھل دیکھ رہے ہو، قد من اللہ علینا، اے اللہ پاک دا احسان ہو گیا، اللہ پاک نے احسان کر دیتا ہے۔ میرے بزرگو اگر اللہ پاک نے تانوں پوت عطا کیتے نے، تواڈے بچے نمازی، تواڈیاں بچیاں با پردہ، اللہ نے کاروبار عطا کیتا ہے، گھر بار عطا کیتا ہے، عزت عطا کیتی ہے، برادری دی اندر وقار عطا کیتا ہے، اے کیا کر اللہ دی رحمت ہے، اللہ دا فضل ہے، اللہ دا احسان ہے، اللہ دی شان ہے۔ میں نکارا گناہگار اس قابل تو نہیں، میرے تے میرے اللہ نے اپنا فضل و کرم تے انعام کر دیتا ہے۔ آؤ لوگو شرک تو بچ جاؤ، آؤ لوگو کبر تو بچ جاؤ۔ جڑا انسان شرک کر دے رب اعمال برباد کر دیندا ہے، جڑا انسان کبر کر دے رب اعمال برباد کر دیندا ہے۔ بڑے تو بڑا کارنامہ سر انجام دیو، بڑے تو بڑا نیکی دا عمل کرو، اے ہوئی کہنے اللہ دی رحمت ہے، اے ہوئی کہنے اللہ دا فضل ہے۔ رب دا نام آگے بھی کرو، رب دا نام اونچا بھی کرو۔ آئیے میں سورۃ الکہف اور 16ویں پارے اندروں حضرت ذوالقرنین دا ایک واقعہ اور انہاں دے واقعہ دی طرف اشارہ کرنا چاہنا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، پھر درود پاک پڑھو جناب محمد۔ درود پاک پڑھن دے نال اللہ پاک گناہ بھی معاف کر دے، اللہ درجہ بھی عطا کر دے، اللہ نیکی بھی عطا کر دے۔ سنو جام کے چھیمے دے باسیو، جڑا نبی پاک دے درود پڑھ دے اللہ درود دی برکت دے نال بیماریاں تو شفا بھی عطا کر دے، بڑے تو بڑیاں اللہ تعالیٰ پریشانیاں بھی دور کر دے۔ میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام دے قرآن ہے، ذوالقرنین چلدا چلدا جدوں ایک علاقے دے اندر پہنچے ہے، علاقے دے لوگ کہن لگے ذوالقرنین اے جڑے یاجوج ماجوج دے لوگ نے سانوں بڑا پریشان کر دینے، ساڑھے درمیان دے انہاں دے درمیان کوئی دیوار کھڑی کر دے۔ اٹھاؤ لوگوں میں سورۃ الکہف دے اندر پڑھے ہیں، سلوئے دیاں پلیٹاں لے آندیاں گئیاں، تانبا پگلایا گیا، سیسا پگلایا گیا۔ حضرت ذوالقرنین نے اللہ دی زمین تے ایک لمبی چوڑی دیوار کھڑی کر دیتی، ایک ہو جی دیوار بنا دیتی ہے کہ جے ہو جی دیوار رب دی زمین تے ہے ہی کوئی نہیں۔ جدوں دیوار بن گئی تے لوگ آگے چاپلوسیاں کر رہے نے، آندے نے ذوالقرنین تو تے کمال کر دیتا ہے، تو تے حد کر دیتی ہے، تو تے کمال کر چھڑیا ہے۔ یاد رکھو اے لوگو، جدوں سونی مسجد بناؤ گے، سونا دارہ بناؤ گے، جدوں صدقہ کرو گے، خیرات کرو گے، نیکی دا کم کرو گے، چاپلوس قسم دے لوگ، خوش آمدیاں کرنے والے لوگ تیرے منہ تے آ کے تیری تعریف کرن گے، تیرے منہ تے آ کے تیری حمد کرن گے، اور رفع الیدین کرنے والوں، آمین بالجہر کہنے والوں، پیران دے نال پیر ملانے والوں۔ صحیح البخاری دی اندر میرے پیغمبر دا فرمان ہے، فرمایا جڑا بندہ تیرے سامنے آ کے تیری تعریف کردا ہے، تیرے سامنے آ کے تینوں مکھن لگاندا ہے، تیرے سامنے آ کے تینوں بڑھان چڑھان دیاں کوششاں کردا ہے، اگر تینوں ایک مٹھی مٹی مل جائے اے دے منہ تے مٹی مار دیا کر، اے تینوں زندہ درگور کرنا چاہندا ہے، تیرے اعمال برباد کرنا چاہندا ہے، تینوں تکبر دی مرض اندر مبتلا کرنا چاہندا ہے۔ لوگاں نے حضرت ذوالقرنین دے بارے آ کے آکھیا ذوالقرنین تو تے حد کر چھڈی ہے، کمال کر چھڈی ہے، ایڈی لمبی چوڑی دیوار بنائی۔ حضرت ذوالقرنین نے ویکھیا لوکاں دے عقیدے دا بیڑا گرک ہو رہا ہے، مینوں کرنی والا سمجھ رہے نے، دھرنی والا سمجھ رہے نے، مختار کل سمجھ رہے نے کہ میں بہت زیادہ طاقت قوت والا ہاں۔ حضرت ذوالقرنین نے نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے، میرا مجمع گھوم جائے گونج جائے گونج جائے، نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے، مل کے بولو رب دا نام آگے بھی کیتا ہے تے رب دا نام، رب دا نام آگے بھی کیتا ہے تے رب دا نام سیدنا ذوالقرنین نے اونچا بھی کیتا ہے۔ تے انج دیوار ول ویکھ کے کی کہن لگے، فرما دے نے ھذا رحمت من ربی، جو کچھ نظر آ رہا ہے اللہ پاک دی رحمت ہے، اللہ
سونا گھر بنا لیا ہی، سونی مارکیٹ بنا لی، سونا پلازا بنا لیا، سونا ڈیرا بنا لیا. اللہ پاک نے تینوں عزت عطا کر دیتی ہے. جدوں تینوں گڈی نظر آئے، کوٹھی نظر آئے، بنگلہ نظر آئے، ملازم نظر آن، مال ڈنگر نظر آئے، کدی نہ کیا کر میرے بابے دیاں نمازاں دا نتیجہ ہے، کدی نہ کیا کر فلانی گدی دا فیض جاری ہے، کدی نہ کیا کر میں تیری وجہ تو ایتھے پہنچے ہاں. جدھر نظر پوے ایک کوئی گل کیا کر، ہازا رحمت من ربی، اے میں گناہگار تے اللہ پاک دی رحمت ہو گئی ہے. اسی تے یار 2.5 مرلے دا مکان چھت کے تے رب تو غافل ہو جانے ہاں. 5 مرلے دے پلاٹ تے اسی لینٹر پا کے آنے ہاں. میں زنا کراواں، شراب پیاں، جو مرضی کراں، مولوی تیرا کام ہے مسیتے بہ کے خطبہ دینا تے نماز پڑھانا، میرے معاملات اندر دخل نہیں دینا، تیرا کوئی حق نہیں. اور اسی 2.5 مرلے دا پلاٹ چھت کے 1 کنال دی کوٹھی پا کے رب کو غافل ہو جانے ہاں. حضرت ذوالقرنین علیہ السلام نے رب دی زمین تے ایک منفرد کارنامہ، 1000 کلومیٹر لمبی دیوار بنا کے آکھیا ہے اللہ پاک دی رحمت ہے، اللہ پاک دا فضل ہے. اے لوگوں جو میں اختصار نال پیغام دینا چاہنا، رب شان دوے، عزت دوے، مقام دوے. یار بیڑا کر کیوں ہے؟ باپ نو تو کر کے بلاوندا ہے، ماں نو تو کر کے بلاوندا ہے، وڈے بھرا دا حیا کوئی نہیں، استاد دا حیا کوئی نہیں، قائد دا حیا کوئی نہیں، امیر دا حیا کوئی نہیں، امام دا حیا کوئی نہیں، مولوی دا حیا کوئی نہیں. زبان دراز بن گیا ہے، بدتمیز بن گیا ہے، بد اخلاق بن گیا ہے. اے سمجھدا میرے ورگا ہے کیڑا؟ نا پتر، ایتھے بڑے بڑے آئے خاک اندر مل گئے. جے رب نے مقام دیتا ہی تے بڑیاں دا حیا کریا کر، جے رب نے شان دیتا ہی تے ماں باپ دے سامنے سر جھکا کے رکھیا کر. آئیے میں حضرت سلیمان دی گل کراں. ایتھے بچے ایف اے کر لیندے نے، بی اے کر لیندے نے، خدا دی قسمیں باپ نو باپ نہیں سمجھتے، بزرگ نو بزرگ نہیں سمجھتے. اینو ایم اے دی ڈگری کی مل گئی ہے، ایم ایس سی کی کر لی ہے، ڈاکٹریٹ کی کر لی ہے، اے کسی نو انسان نہیں سمجھتا. آؤ میں حضرت سلیمان دی ایک گل سناواں. محفل اندر ذرا بہار پیدا کر دیو درود پڑھ کے، جناب محمد. سارے نہیں درود پڑھ دے، پتہ نہیں ناراض ہو گئے ہو. جناب محمد. مینوں پتہ ہے میں تواڈے مزاج دے خلاف بیان شروع کر چکے ہیں، لیکن میری مجبوری ہے لوگو. جس بندے دے نامہ اعمال اندر ایک خشخاش دے دانے دے برابر بھی شرک نکل آیا، رب اعمال برباد کر دیندا ہے. ایک رائی دے دانے دے برابر کبر نکل آیا، رب برباد کر دیندا ہے. اے شیطان شرک تے لا رہا ہے، اے شیطان کبر تے لا رہا ہے. نہ شرک کرنا ہے نہ کبر کرنا ہے، رب دا نام آگے بھی کرنا ہے تے رب دا نام. حضرت سلیمان علیہ السلام دے بارے میں پڑھیا، توجہ میرے وال، جزاک اللہ بارک اللہ فیکا. میں قرآن پاک دے اندر پڑھیا ہے. حضرت سلیمان علیہ السلام ایک دفعہ انج اپنے صحابہ نوں درس دیندے نے. درس دیندیاں کہن لگے، یا ایھا الناس علمنا منطق الطیر و اوتینا من کل شیء ان ھذا لہو الفضل المبین. سنو حضرت سلیمان نے درس دیندیاں کی آکھیا، او لوگو گل سنو میری، او لوگو بادشاہت میرے کول، حکومت میرے کول. میں نہ کسی نتیجے تے پہنچنا چاہنا. بادشاہت میرے کول، حکومت میرے کول، سیاست میرے کول، رسالت میرے کول، دولت میرے کول، حسن میرے کول، اختیارات میرے کول، ساریاں نعمتاں ہی میرے کول. اوے لوگو ہے جو کچھ مینوں ملیا ہے اے کوئی میرے کول نوری علم نہیں جے، میرے کول کوئی گدڑ سنگھی نہیں جے، میرے کول کوئی تویز نہیں جے، میں کسے قبر دا فیض نہیں جے، اے میرے بابے داؤد دا فیض نہیں جے. اے جو کچھ میرے کول ملیا ہے لوگوں میریاں محنتاں دا نتیجہ نہیں جے. یا ایھا الناس علمنا منطق الطیر و اوتینا من کل شیء ان ھذا. اللہ دی قسمیں عربی آئے تے تڑپ جائیں، عربی آئے تے لہلہا جائیں. کہنے لگے یا جو کچھ میرے کول ہے، ان ھذا لہو الفضل المبین. ان ھذا لہو الفضل المبین. ایک کھلا اللہ پاک دا فضل ہے، اللہ پاک نے میرے تے فضل کر دیتا ہے. آؤ لوگو جے اللہ پاک مال عطا فرمائے، شان عطا فرمائے، مقام عطا فرمائے، رتبہ عطا فرمائے، یہی کہنا اللہ پاک دا فضل ہے، اللہ پاک دا رحم ہے، اللہ پاک دا کرم ہے. آئیے لوگو جڑی میں ایک اور بات کرنی چاہنا، میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد ماشاءاللہ شیر علیہ حدیث حضرت مولانا پسروری صاحب حفظہ اللہ تشریف لے آئے نے. انشاءاللہ چند منٹ انہاں دے آن دا مقصد اور مطلب یہی ہے
کہ میرے جان دا وقت ہو گیا ہے تے شیخ دے خطاب دا وقت ہو گیا ہے انشاءاللہ بڑا شاندار خطاب ہوئے گا صرف 4-5 منٹ اور دے دیو حضرت سلیمان دی میں گل کر رہے ہیں ملکہ بلقیس دے بارے حضرت سلیمان علیہ السلام نو پتہ لگ گیا کہ ملکہ بلقیس اے یمن تو چل کے آ رہی ہے تے فلسطین نے آن دا پروگرام بنا لیا ہے حضرت سلیمان علیہ السلام نو جدو پتہ لگا کہ ملکہ بلقیس یمن تو چل کے آ رہی ہے حضرت سلیمان فرماندے نے کیڑا ہے جیڑا ملکہ بلقیس دا کیڑا ہے جڑا ملکہ بلقیس دا تخت میرے کو لے کے آئے ملکہ بلقیس دا تخت میرے کو پہنچا دوے ایک جن کہن لگا حضرت 3-4 گھنٹے دے اندر میں دا تخت تواڈے کول پہنچا دینا ایک صحابی کہن لگا حضرت جی میں لمحہ پر دے اندر تانوں دا تخت پہنچا دینا لمحہ پر دے اندر تخت آ جائے گا سنو اے لوگو ملکہ بلقیس دا تخت لمحہ پر دے اندر حضرت سلیمان علیہ السلام دی نگاہاں دے سامنے آ گیا ہے جدوں حضرت سلیمان نے تواڈی مسجد دی طرح خوب صورت ملکہ بلقیس دا اے تخت ویکھیا تے حضرت سلیمان نے نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے بلکہ اللہ پاک دا نام آگے بھی کیتا ہے تے مل کے بولو رب دا نام اے گل کہیے ھذا من فضل ربی میرا دل کردہ میں تواڈے متھے تے لکھ دیا ھذا من فضل ربی لیبلونی اشکر ام اکفر ومن شکر فانما یشکر لنفسه ومن کفر فان ربی غنی کریم نہ شرک کرنا ہے نہ کبر کرنا ہے عزت ملے شان ملے مقام ملے رتبہ ملے رب دا نام آگے کرنا ہے رب دا نام اونچا کرنا ہے بخاری شریف جو ایک واقعہ بیان کر دینا سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے تھومت لگ گئی جدو اماں جان تے تھومت لگ گئی اماں جان بڑیاں پریشان ام رومان پریشان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پریشان تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن سنو اے جام کے چیمہ دے باسیو توجہ میرے وال اللہ دا واسطہ میری گل تے غور کرو میں اللہ دا دین تواڈے سامنے بیان کر رہا ہاں حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے جدو تومت لگی نا لوگاں نے بڑا ہی پریشان کر دیتا ہے ایک دن اللہ دے پیغمبر آ کے کہنے لگے عائشہ اگر تیرے کولو بدی ہوئی ہے تے معافی مانگ لے رب معاف کر دوے گا اللہ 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 سیدہ فرماندیاں نے میریاں تے راتاں دی نیند بھی اڑ گئی ہے گل سن کے کہ رب دے نبی پاک نے کی کہہ دیتا ہے اماں جان فرماندیاں نے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انی گل کہی تے میں رب کولوں دعاواں کرنی ہاں ایک وقت ایسا بھی آیا کہ اللہ پاک نے میری شان دے اندر قرآن دیاں 18 آیاتاں نازل فرما دیتا ہے کالی زبان والے آباد آ جا کالے عقیدے والے آباد آ جا نہ میری ماں دے بارے زبانہ دراز کریا کر خیر جدوں 18 آیتاں گزریاں تے ام رمان سیدہ دے کول گئیاں جا کے کہن لگیاں نی عائشہ اٹھ نہ اٹھ کے اللہ دے نبی دا جا کے شکریہ ادا کر قرآن دیاں آیتاں اتریاں نے اماں جان نے جڑی گل کہی ہے آئی میرے پورے بیان دا خلاصہ ہے اماں فرماندیاں نے واللہ لا اقوم الی ولا احمد الا اللہ اے میری اماں میں پہلے اللہ دے نبی کو نہیں جانا پہلے میں سونے نبی پاک کو نہیں جانا پہلے میں اس اللہ دا شکر ادا کرنا ہے جس اللہ نے میرے حق اندر قرآن دیاں 18 آیاتاں نازل کر دیتا ہے اچھا یار آخری گل سن لو بات تے تفصیل طلب دا ارادہ سی آخری گل سننا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت ساڑھے واسطے نبون ہے پیغمبر نے فرمایا کبر تو بچ جاؤ شرک تو بچ جاؤ رب دا نام آگے بھی کرو رب دا نام اونچا بھی کرو ساڑھے معاشرے جک پتہ کی خرابی ہے دھیان کرو کسی دا منڈا میٹرک جو چنگے نمبر لے لے نا ایف اے جو چنگے نمبر لے لے یا کوئی چنگا کام کرے تے چوئی صاحب نو حضرت صاحب نو مولوی صاحب نو جے دے پوت نے اچھا کام کیتا ہوئے نمبر لے ہون بندہ کہے نا جی تواڈے پوت نے تے ماشاءاللہ ایہو جے نمبر لے آنے اگوں پتہ کی آندا ہے رب دا نام آگے نہیں کردا اونچا نہیں کردا اگوں آندا ہے پوت کہدا ہے کھاری صاحب برادری کیڑی ہے
نہیں کہنا پت کے دا، نہیں کہنا برادری کے دی۔ ابو داؤد کھل گئی ہے تے ایک حدیث چون لما میں تیرے واسطے۔ میرے پیغمبر سیدہ دے گھر گئے تے میری سیدہ رضی اللہ تعالی عنہ انج اپنے گلے دے اندر سونے دی مالا پائی ہے، سونے دا لاکڑ پایا۔ عورت زیور پا سکدی ہے سونے دا، لیکن میری فاطمہ نے امت دیاں عورتاں لئی نمونہ بننا ہے۔ میرے نبی پاک نو غصہ چڑھیا، میرے پیغمبر گھروں ہی باہر چلے گئے۔ کسی نے دسیا فاطمہ تیرا بابا تیرے سونے دے لاکڑ نو ویکھ تے گھروں باہر ٹر گیا ہے۔ نی بچیو باپیاں دا سینہ نہ دکھایا جے، ماپیاں نو پریشان نہ کریا جے۔ مجدو سیدہ فاطمہ نے سنیا ہے تے اپنے بابا نو کوئی گل نہیں کہی، لو ابو جی اے زیور ساڈے لئی حلال نہیں، کوئی گل نہیں کہی۔ جدو پتہ لگا نا میرا بابا اس وجہ تو ناراض ہویا ہے، سیدہ نے انج اپنے گلے چوں لاکڑ اتاریا، بازار کلیا، پیسے ملے نے، غلام خریدیا ہے۔ غلام خرید کے سیدہ نے اللہ دے رستے اندر اس غلام نو آزاد فرما دیتا ہے۔ جدوں آزاد کر دیتا تے نبی پاک نو پتا چلیا کہ فاطمہ نے تے کمال کر چھڈی ہے، لاکڑ اتار دیتا ہے، بیچ دیتا ہے، غلام خریدیا ہے، غلام خرید کے اللہ دے رستے اندر آزاد کر دیتا ہے۔ تے نبی پاک نے یہ نہیں فرمایا تھی کے دیے، یہ نہیں فرمایا قبیلہ کیڑا ہے۔ جیڑی گل میرے نبی پاک نے فرمائی ہے، تسی ایڈی سونی مسجد بنائی ہے، میرا دل کردا ہے کسے نکر تے لکھ کے ٹر جاں، ایڈی سونی گل میرے نبی پاک نے کہی ہے۔ رب دا نام آگے بھی کیتا ہے تے مل کے بولو رب دا نام۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحمدللہ الذی نجا فاطمہ من النار، تعریف اس رب دی ہے جس رب نے میری فاطمہ نو جہنم دی اگ تو آزاد کر دیتا ہے۔ آؤ لوگو 100 گز رسا سرے تو گنڈ، جے تو شرک تو بچنا چاہنا ہے، جے تو کبر تو بچنا چاہنا ہے، تے پھر لا حول ولا قوت الا باللہ کی میں کیا ہے؟ سارے پڑھ لو کی کیا ہے؟ اے کسرت نہ پڑھیا کرو، اے جوانوں گڈی چ بہن لگے، گڈی چ اترن لگے، گھر چو جدوں بھی کوئی نعمت نظر آئے نا، سونا پت نظر آئے، سونا گھر بار نظر آئے، کیا کر لا حول ولا قوت الا باللہ، مانا کیے مالکا اے جو کو جے تیری توفیق نالے میرا کمال کوئی نہیں، تو اپنا پلہ چاڑ دیتا ہے۔ اے جنت دا خزانہ ہے، رحمت دا خزانہ ہے۔ جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھدا ہے، انہیں شرک بھی جڑ تو وڑ دیتا ہے، انہیں کبر بھی جڑ تو وڑ دیتا ہے۔ اے دا معنی ہے اللہ تیری مدد، تیری توفیق، تیرے کمال، تیرے رحم تو علاوہ میں کچھ نہیں کر سکتا۔ یار کدی غور کیتا جے مؤذن آندا اللہ اکبر تسی آندے ہو اللہ اکبر، مؤذن آندا اشہد ان لا الہ الا اللہ تسی آندے ہو اشہد ان لا الہ الا اللہ، مؤذن آندا حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح، کی آندے ہو؟ جڑے نہیں کہندے آ جو بھی کہہ لو کی کہندے ہو؟ ایتھے آگے کانٹا کیوں بدلے ہے، ایتھے آگے چین کیوں بدلی ہے، اتھے اللہ اکبر نال اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ دا جواب اشہد ان لا الہ الا اللہ نال، اشہد ان محمد رسول اللہ دا جواب اشہد ان محمد رسول اللہ دے نال۔ ایتھے آگے کانٹا تاں بدلے ہے، چین تاں بدلی ہے، مؤذن نے آکھیا آ جا نماز وال، آ جا کامیابی وال، آ جا رحمت وال، آ جا اللہ دی جنت وال۔ جام کے چیمے دے باسیا تو اگوں آکھے لا حول ولا قوت الا باللہ، نہیں میرے کو آیا جانا جنی دیر تک میرا رب منو توفیق نہ دوے، جنی دیر تک میرا رب منو توفیق نہ دوے۔ لا حول ولا قوت الا باللہ۔ شوگر دیاں گلاں کرن والے ہو، کینسر دیاں گلاں کرن والے ہو، ڈاکٹر کو جام تو پہلے، حکیم تو جام تو پہلے، سرجن کو جام تو پہلے، کسی ہاسپٹل جام تو پہلے کم از کم 100 دفعہ فجر تو بعد، 100 دفعہ عصر تو بعد لا حول ولا قوت الا باللہ پڑھیا کر۔ انشاءاللہ اللہ دی برکت دے نال لا علاج بیماریاں تو شفا بھی عطا کردا ہے، انسان شرک تو بھی بچدا ہے، کبر تو بھی بچدا ہے۔ پردے چ لگدا بیبیاں بھی بیٹھیاں نے، میریاں بھیناں کہن گیاں ساڈی گل ہی کوئی نہیں ہوئی۔ بیبیو بھینوں اگر اللہ پاک نے تانوں سونا مقام دتا ہے، تواڈے بیٹیاں نو اگر تواڈے بھائیاں نو اللہ نے عزت اور شان عطا کیتا ہے، اے کیا کرے ساریاں رب دیاں رحمتاں نے۔ حضرت زکریا نے جدوں پوچھیا مائی مریم نو یا مریم انا لک ھذا، مریم پھڑ کتھوں آیا ہے؟ تے مائی مریم نے اگوں یہ نہیں آکھیا خالو جی تہاڈا ہی دتا کھائیدا ہے، ایتھے ہی کہندے نے نا تہاڈا ہی دتا کھائیدا ہے، تہاڈا ہی لنگر چلدا ہے لنگر۔ ایک بندے نے پوچھیا وہ حلیم دا کاروبار کردا سی، نال حلیم ویچدا سی تے واہ واہ وکن لگ پیا۔ میں کہا سنا دکان دا کی حال ہے؟ آندا ہاں جی فلاں گدی دا فیض جاری ہے مولوی صاحب۔
میری ماں نے یہ نہیں کیا کہ تہاڈا ہی دتا کھائی دا تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ دا نہیں کھائی دا او دا کھائی دا جدا رسول اللہ بھی کھاندے رہنے 2 مہینے میرے پیغمبر دے چولہے دے اندر اگ نہیں چلی جام کے چیمے دے باسیوں میرا نبی رب دے اگے روندا رہا ہے رب دے اگے التجاواں کردا رہا ہے رب دے اگے دعاواں کردا رہا ہے بار صورت جڑی میں گل کرنی چاہنا حضرت مائی مریم علیہ السلام انہاں نے جدو زکریا نے پوچھا یا مریم انا لک ھذا اے میری مریم پھل کتھوں آئے نے مائی مریم نے نہ شرک کیتا نہ کبر کیتا اے بھی نہیں کیا خالو جی مینوں پوچھ دیو میں نیک تھوڑی ہوں میں کرنی والی میں ترنی والی مینوں پوچھ دے ہو میری نیکی جو کوئی شک ہے نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے آخری گل آخری میرا منٹ ذرا گونج پا دے ہو نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے بلکہ رب دا نام آگے بھی کیتا ہے تے رب دا نام تیرے لاہور دیا ملنگڑیاں میں ماں مریم دی جتی ڈپٹے تو قربان کر دیا تیرے مجذوب ملنگ سارے میں وار دیا میری ماں نے نہ شرک کیتا ہے نہ کبر کیتا ہے بلکہ رب دا نام آگے کیتا ہے رب دا نام اونچا کیتا ہے اور میری ماں نے 2 ٹوک الفاظ اندر رکھے ہیں خالو جی پوچھ دے ہو پھل کتھوں آیا ہے قالت ہوا من عند اللہ